یہ سارے دے سردار آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی نبی انما یرید اللہ دا حسر چاون والا نبی صرف نبی نہیں، نبیاں دا نبی، نبیاں دا رسول، نبیاں دا امام۔ اگر آدم تو عیسیٰ تک کل نبی وہ ایمان نہ لیا دی مدد دے وعدے تے قائم رہن انہاں دی نبوتاں غرق ہوندیاں۔ ساتوں جن نہیں اتنے پانی کوئی جناب جی غرق ہوندے۔ میرا نام ہے تاج الدین حیدری، زبانی جمع خریدا میں عادی نہیں، یہ گل بھی اللہ دے قرآن پیش کر میرا ہاتھ چلا دا پاک قرآن ہے، تیسرا پارا سورہ ال عمران، میرے مولا دا پاک قرآن، میرے خالق دا پاک فرمان، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ او میرے پیارے حبیب و ویلا یاد فرما جدو میں خالق نے نبیوں کو میثاق لیا، قسمیہ وعدہ، حلفیہ عہد کہ اے آدم تو عیسیٰ تک نبی لینے لگو، حلف چاہو تو انہوں نبی بنانا، رسول بنانا، کلمدان اسم تواڈے سپرد کرنا، پر پہلے حلف چاہو۔ حلف مولا کس بات دا کہ جدو میں تانوں کتاب و حکمت دی دولت نال مالا مال کر چکا، سرفراز فرما چکا، آخر میرا رسول مصدق حسنین دا نانا، زہرا دا بابا، حیدری دا مولا، مولا علی دا مخدوم، کائنات دا والی، تاجدار ختم نبوت، دنیا تے جلوہ گر ہوئے تو اڈے تے دو چیزاں واجب نے انہوں نے انجام دے سو۔ پہلی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، تُلا ضرور بھی ضرور میرے نبی آخر زمان تے ایمان بھی لیا گے، ضرور بھی ضرور دی مدد بھی کرو گے، مدد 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 مدد۔ اے پنجتن پاک دا صدقہ مدد دا لفظ میں 5 دفعہ اس واسطے دہرایا کہ پرانیاں قضاواں پہ دینا۔ جس زمانے میں آپ امام آسنا اب مسیتاں وچ ہوں تو 12 دے بعد 13واں کسی نے نہیں نہ منیا، کوئی زمانہ گزریا میں آپ امام ہاں، جی سونا باہروں میں امام صاحب نے ملنا لگا گل کر حکم کر کے نہیں میں گل ہی امام صاحب نہ کرنی تو چھاتی تے ہاتھ رکھ رہا میں ہی امام ہاں، میاں کھاؤ جو کہنے زبان نال بھی بن جانا امام تے چھاتی تے ہاتھ رکھ کے ہاتھوں بھی گواہ کر لینا میں امام۔ اس ویلے آندے ہوندے اللہ دے سوا کوئی مددگار، تو آلے والا خط، توتے والی رٹ، میاں مٹو چوری کھانی، ملوانے جو سکھایا استاد نے 19 استاد ہوتے، جمعے دا آواز ہونا، توحید تے تقریر ہونی، اور جنے دے پترا اللہ کے سوا کوئی مددگار نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، نہ کوئی نبی ہے، نہ کوئی ولی ہے، نہ کوئی ولی ہے۔ پڑھ کے وے قرآن یا کا نعبد و یا کا نستعین، جدو آیت پڑھی تے ضمیر جاگی، وہ کملیا تو تے ٹھگیاں لائی بیٹھا ہے، امام ہو کے ٹھگ، اللہ دی سوا کوئی مددگار نہیں، تیرے پتہ بھی نہیں کیویں ہے تے کیویں نہیں، سوچے کدی؟ اے جو آیت قرآن پاک دی سپارہ 53 ہے، سورہ آل عمران ہے، نام اس آیت دا آیت میثاق ہے۔ اللہ پاک نے آدم تو عیسیٰ تک 1,24,000 نبیوں جو اپنے محبوب دی مدد لئی پابند کیتا ہے، تو جی اللہ دے سوا مددگار کو نہیں سکتا تو خدا انہوں نے پابند فرمایا کیوں؟ تے پھر اللہ نے انہوں آدم تو لے کے عیسیٰ تک نبیاں حضور دی مدد دی پابندی قبول فرمائی کیوں؟ انہیں جو کوئی تے بول کے کہنا یا اللہ کرنا کرانا سب کچھ تو ہے تو سانو ایویں پابند پہ کرنا، اسی تے کسی جوگا ہی نہیں، ساڈے تے ہاتھ اختیار ہی کچھ نہیں۔ اگر اللہ دی سوا غیر کو مدد منگنا جائز نہیں، کوئی ہستی مدد دی پوزیشن وچ نہیں، تے آدم تو لے کے عیسیٰ تک 1,24,000 نبیوں کو اللہ نے اپنے محبوب دی مدد لئی پابند فرمایا کیوں؟ آیت بنا کے قرآن چلائی کیوں؟ 1400 سال تو بچائی کیوں؟ نبی تے علی دی مدد دے منکراں نوں تراویح وچ پڑھوائی کیوں؟ بھائی اگے پیچھے تے نہ پڑھ سکے بھی جتوں کھولیے قرآن جی بات تو اکثر تو اونچا ہی ہوئے، جتوں وضو کر کے بسم اللہ کر کے کھولیا اتوں شروع کر دیتی چلیا بس، اگے پیچھے تے ایویں ہی ہیں۔ تے ماہ رمضان تے تراویحاں 7ویں تک مکدا ہے،
ادو تو ایت بچ آتی ہے نا پڑھی جاتی ہے، پیس نہیں ہو سکتی اگے پیچھے نہیں تے تراوی وچ تے غور کر جے اللہ دے سوا مدد نہیں تے نبیاں نو خدا پابند کیوں کیتا؟ ایک دو آیتاں ہور پڑھ دینا، مولوی صاحبان بیٹھے ہو نوٹ کر لیا جی، گھر جا کے اپنی تفسیراں کٹ کے ذرا پھول لیا جی۔ دوسری آیت 16واں پارہ سورہ طٰہٰ، میرے خالق دا پاک قرآن، میرے مولا دا پاک فرمان، اذهب الى فرعون انه طغى، موسیٰ نو فرمایا جا دربارے فرعون سرکش ہو گئے، بندے دا پتر ہو کے بنیا بیٹھے، خدا انہوں کو بندے دا پتر بن، خدائی دے دعوے نہ کر، اللہ دا شریک کوئی نہیں تے یا اللہ او تے دنیا دا سرکش ترین بادشاہ ہے جڑا خدائی دا دعوے دار بنیا بیٹھا، سجے کھبے اودیاں وزیراں دیاں لینا لگیاں تے مینوں کس حیثیت نال شہنشاہ بھیجنا ہے؟ خالق فرمایا بھی وہ دنیا دا بادشاہ ہے، تینوں میں اپنے دین تے شریعت دا بادشاہ بنا کے بھیج تے یا اللہ ٹھیک ہے سر رکھاں تے، پر کوئی بادشاہ کبھی بغیر وزیر بھی ہویا؟ آخر نہیں، تے پھر میں جاندا ضرور ہاں دربارے فرعون ڈنکا مارنا تیری توحید، پر وجعل لی وزیرا من اہلی ہارون اخی شدود بہ اجری، میں جاندا ضرور ہاں پر میرے مالک مینوں وزیر دے جڑا میرا بوجھ بٹائے، میرا مددگار ہو، غیر نہ دے، میری اہل بیت وچ دے، عام نہ دے، خاص بھائی ہارون دے، اس دے نال میری طاقت مضبوط کر، انہوں میرا مددگار بنا۔ اگر اللہ دے سوا غیر کو مدد منگنا جائز نہیں تے موسیٰ کو طور تے میرا آج دا موقع نہیں کہندا یا اللہ مدد، یا اللہ مدد، یا اللہ مدد۔ اگر اللہ دے سوا مدد جائز نہیں سی تے موسیٰ اللہ کو مدد منگدا، مددگار نہ منگدا، منگیا بند۔ چلو ایک آیت اور سنا دینا، اگر چل 16 تو 20واں پارہ سورہ قصص، میرے مولا دا پاک قرآن، وَدَخَلَ الْمَدِينَةَ عَلَىٰ حِينِ غَفْلَةٍ مِّنْ أَهْلِهَا فَوَجَدَ فِيهَا رَجُلَيْنِ يَقْتَتِلَانِ هَٰذَا مِنْ شِيعَتِهِ وَهَٰذَا مِنْ عَدُوِّهِ فَاسْتَغَاثَهُ الَّذِي مِنْ شِيعَتِهِ عَلَى الَّذِي مِنْ عَدُوِّهِ۔ موسیٰ علیہ السلام دوپہر نوں شہر بازار وچ نکلے، جدوں لوگ دوپہر دا کھانا کھا کے سامدے کیلولا کردے، دو آدمی نے آپس لڑدا ڈٹھا، هَٰذَا مِنْ شِيعَتِهِ وَهَٰذَا مِنْ عَدُوِّهِ، سجے پاسے والا موسیٰ دا شیعہ تے دوجا موسیٰ دا عدو، اے شیعہ تے اے عدو، آ شیعہ تے آ عدو، آ شیعہ تے آ، توجہ ہے؟ اللہ جنہاں نو اپنے دین دا رہنما بنا کے بھیجے، نبی ہوے، رسول ہوے، امام ہوے، تے اللہ دا نمائندہ ہویا خدا دی مخلوق واسطے، اگے جڑے بندے نے انہاں دے فرقے ہی قرآن نے اس آیت نے دو دسے، جڑے نبیاں دے حکم نو مان لین، تسلیم کر لین، پیروی کر لین، انہاں نو قرآن شیعہ آکھے، جڑے منکر ہو جان انہاں نو قرآن عدو آکھے، فرقے ہی دو نے، یا شیعہ یا عدو، یا شیعہ یا عدو، یا شیعہ یا عدو۔ تریجے تے کسی فرقے دا قرآن نا نہیں چاہیا، تو سجنے سیاہ سباپا کے نعرہ حیدری ایک ہو دی۔ موسیٰ دا جڑا شیعہ ہے نا وہ ذرا قطرہ کمزور ہے یا شریف ہے، چاہتا نہ ہی لڑنا، پر دوجا جڑا دنیا تھی حضرت موسیٰ کو دوروں ویکھ کے نا موسیٰ دے شیعہ نے کہا یا موسیٰ میں تیرا پیروکار، میں تیرا تابع دار، میں تیرا نیاز مند، تو میرا نبی، میرا رسول، میرا رابر، میرا رہنما، میں مریندہ پیا، مدد کری، مدد یا موسیٰ مدد۔ حضرت موسیٰ نو ویکھیا کہہ چڑھیا بھی یہ دشمن ہوئے تے میرے مومن نو کٹے پیا، انہاں دوروں ہی ایک مک وٹ کے ایک تون مڈ سٹیا، ایسی تقریر جوڈو کراٹے دی استعمال کی تھی، موقع تے 302 ہو گئے، فقضا علیہ، اور دشمن شیعہ اتھے ختم، ایک کے موقع صرف ما ہادہ من عمل شیطان، یہ شیطانی عمل ہے، تے مولوی بیوقوف کئی اس پاسے ٹور پہ نہیں، مطلب انہاں کہا اوہ بندہ مر گیا، کام شیطانی ہو گیا، وہ کملے نبی کو شیطانی کام ہو سکتا تو معصوم ہویا، انہاں کہا ہادہ من عمل شیطان، اے جڑا شیطان دا ہے، شیطان دا بچہ ہے۔ مائیاں پہنا بھی بیٹھیاں نے اشارے نال گزردا، سارے شیعہ دے علاوہ جننے فقہا نے نا مذہب اسلام دے کسی نے ہدایت نہیں دیتی سوائے امام صادق نے۔ سرکار نے فرمایا شریعت وچ
راز رکھیاں گناہ لازم آ جاتا ہے، شے بیان کرن دی ہوئے نہ بیان کرے تے جرم ہے۔ امام نے فرمایا جدو میاں بیوی ملاقات دے کمرے جاندے ہو سترے اور پہن کر دے ہو تے ملاقات دے آغاز تو پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھ لے، تاکہ تسی ہر قسم دی شیطان اور شیطنت دی برائی تو تسی بھی محفوظ رہو، تہاڈی اگوں نسل جڑی پیدا ہوئے وہ بھی پاک ہو۔ تے جے بسم اللہ دے بغیر چاہو گے کرو گے تے پھر نال شیطان حصے دار بن سی، پھر وہ آ گیا تو وہ پاکاں نال محبت کیویں کرے، خدا دی توحید منے کیویں، رسول دا عاشق ہوئے کیویں، علی دے ولی منے کیویں، وہدی تے ولادت صحیح نہیں۔ توجہ ہے جناب؟ موسیٰ فرمایا ھذا من عمل شیطان، اذا پیو نعرہ حیدری، اے بغیر بسم اللہ ہی۔ اگر اللہ کے سوا غیر کو مدد منگنا جائز نہیں تھی، قرآن کا 20واں پارا پہلا رکوع حضرت سورہ قصص، حضرت موسیٰ دے شیعہ نے موسیٰ نبی کو مدد منگی کیوں، موسیٰ نبی دی مدد فرمائی کیوں، آیت بارا کے خالق نے قرآن جلائی کیوں، آج تک مولویاں نو پڑھوائی کیوں؟ او میاں مدد کرو، اونج ویکھو نا ساڈی ضد ہے نا مولویاں دی، روٹی کھائیے تے روٹی توڑن واسطے پہلا ہاتھ وسیلہ، پھر انہوں چبان واسطے منہ وسیلہ، دلن واسطے چھوٹی چھوٹی کرن واسطے دند وسیلہ، پھر حلق وال سٹن واسطے زبان وسیلہ، تے میدے پہنچان لئی شاہ رگ وسیلہ۔ ایک پورا روٹی ملوانا حلوے دا ایک قطرہ چک لوے، او دے واسطے 7 وسیلے منی بیٹھے، اللہ دی باہر گالی وسیلہ ہی کوئی نہیں، اللہ کوئی لوڑ ہی کوئی نہیں۔ خالق نے فرمایا ہے آدم تو لے کے عیسیٰ تک نبیو، میں تو نبی بنانا، رسول بنانا، قلمدان اسم تواڈے سپرد کرنا، پر حلف چاہو کہ تسی ضرور بھی ضرور میرے رسول تے ایمان بھی لیاؤ گے، نون تاکید ثقیل ہے، ضرور بھی ضرور، ضرور بھی ضرور وہ دی مدد ہی کرو گے، مدد مدد مدد۔ تے اے یاد رکھ لو میثاق میں اللہ نو دے رہے ہو، ان اللہ علی کل شیء قدیر میری شان ہے، ان بطش ربک لشدید میری گرفت ہے، فعال لما یرید میری آن ہے، کہ سیارہ وغیرہ نو نہیں، حضرت ابو ہریرہ نو نہیں، پہ تسی وعدے تو مکر جا تو اڈا کل نو بغیر کوئی نہ سکے، میں ان اللہ کلا کل شیء قدیر ہوں۔ تے سنو فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون، اگر تواڈے چ کوئی کل نو اس وعدے تو مکر گیا، عہد تو پھر گیا، نبی نبی نہیں رہے گا، رسول رسول نہیں رہے گا، معصوم معصوم رہے گا، ہر شے غارت کر کے فاسق بنا کے دربار وچوں اوویں ہی کڈ دیاں گا جویں وڈکے نو کڈیا سی۔ العظمت للہ، الیاذ باللہ۔ میرے مالک تو بے نیاز ہے، تیری شان بے نیازی ہے، میری مجال نہیں تیری بارگاہ دم مارے، کسی دی بھی مجال نہیں، مگر میرے خالق ذرا مسئلہ سمجھن سمجھان لے دست بستہ عرض تے تیرے بارگاہ کر سکتا کہ میرے مولا پہلا جملہ یہ آیت و اذ اخذ اللہ میثاق النبیین، کہ میرے شہنشاہ میرے خالق تو میثاق لیا نبیاں کو، تے نبی آپ تو معصوم پیدا کیتے، تے معصوم کو گناہ کبیرہ تیرے نال عہد کر کے حلف دے کے مکر جانا، غداری کرنا تے گناہ کبیرہ، تے اے نبی تو معصوم پیدا کیتے، نبی کو گناہ کبیرہ ہو ہی نہیں سکتا، صغیرہ نہیں صادر ہوتا، کبیرہ کتے؟ تے پھر میرے اللہ تو عالم الغیب و شہادت جاننا، مکرنا بھی کسی نہیں، بل پھر مکریا بھی کوئی نہیں، ایڈی لمبی چوڑی چڑک کیوں دیتی اپنے معصوم نبیاں؟ کہ اگر فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ خالق دی آواز آندی ہے حیدری فعل الحکیم لا یحل الحکمہ، حکیم دا تیل حکمت و دنائی تو خالی نہیں، کملیا سیانی سس بھی وہ ہوندی ہے جڑی جھڑکاں دیندی ہے تھی نوں تے مسئلہ سمجھاندی ہے نوں نوں۔ میں مالک نے بھی بظاہر جھڑک سنائی اپنے معصوم انبیاء نوں تے مسئلہ سمجھایا تیرے رضی اللہ رحمت اللہ۔ اگر میرے پاک نبی تے ایمان نہ لیاوے، ایمان دی بجائے کرے شک، میرے حبیب دی مدد نہ کرے، مدد بجائے چھڈ جائے میدان میں ٹپ جائے پہاڑیاں، تے نبی نبی نہیں رہندا، دی نبوت ختم ہوندی ہے، تیری صحبت نو کون پوچھدا ہے؟
جڑا ولی آیا انما یرید اللہ دا حسن وچ ولی ولیاں وچ بے مس علی اولیاء دا شہنشاہ ولی شہنشاہ ہے اولیاء خواجہ نظام الدین اولیاء محبوب الہی تے ملفوظات لاہور اللہ والے دی قومی دکان دے چھپے میری لائبریری چ چھوٹا جہا رسالہ ہے وہ 150-200 صفحے دا وہ لکھا ہے بھی سرکار تے وجد دے باب بیچ کے سرکار تے وجد تاری ہوندا سی حق ہو جویں بندہ کرتا ایک واقعہ لکھا بیٹے انہوں نے شاگرد پوچھا مولا تسی بھی ولی تے مولا علی بھی ولی تو حضرت علی پاک دے ولی ہونے کنا کو فرق ہے علی کنے کو اونچے ولی نے تے تسی کنے کو چھوٹے ولی فرق کنا کو خواجہ صاحب نے فرمایا بیٹے کھاتے کیا ہو دلی آئے نا اردو سپیک زبان گیہوں کی روٹی کنک دی روٹی تے ذمہ دار کی کہندا ہے کہ وہ بھی گیہوں کی روٹی گندم کی روٹی پھر تیرے تے ذمہ دار دے کھانے ہی فرق ظاہر تے کوئی نہیں لیکن حقیقت اور قبلہ بڑا فرق ہے کیا کہ ذمہ دار زمین دے مالک دی حیثیت پہلے وہ ہل چلاندا ہے انہوں قابل کاشت بناندا ہے پھر وہ گندم بوندا ہے وقتاً پانی نہ سیراب کرتا ہے اور جب پروان چڑھ دیے کٹ کے پھو علیحدہ تے دانے علیحدہ پھو اپنے حیوان والی سٹور کرتا ہے گندم اپنے انسان والی گھر سٹور کرتا ہے جب ضرورت پڑتی ہے اسے جب مالک کی حیثیت سے قبلہ گھر سے نکلواتا ہے پسواتا ہے اور کھاتا ہے تے بیٹا جی تسی کی کہندے ہو جیڑا کو 4 پائیاں میاں صاحب چودھری صاحب اپنی ٹھیری وچوں اللہ واسطے مسیتے کل دین یا درس کل دین یا خانقاہ کل دین اسی وہ چودھری دے گھر دی خیرات اتنے لکھا پہ خواجہ صاحب سے وجد کی کیفیت اتاری ہو نعرے مارنے پہ حق حق علی حق اٹھ کھڑے ہو کھبے پیر تے پار پا کے سجا چاہ کے انگوشت اجازت لہرا کے کہنے بیٹا او بچڑا مسئلہ تے تو آپ ہی حال تکی کھاندا ذمہ دار بھی روٹی ہے تو بھی روٹی اور مالک دی حیثیت نال کھاندا ہے تو دے گھر دی خیرات کر ہاں اسا بھی ولی ہے مولا علی بھی ولی علی خود شہنشاہ ولایت اسی ولی بنے علی نے گھر تو خیرات لے کے ولی بنے نعرہ حیدری اسی علی دے گھر دی خیرات لے کے اللہ بھیا قرآن میرے ہاتھ تے اج جن کائنات ولی نے نا داتا صاحب ولی اب بابا فرید گنج شکر ولی ہے شاہ شمس تبریز ولی حضرت شاہ یوسف گردیز ولی گولڑا شریف ولی چورا شریف ولی موڑا شریف ولی اے جنیاں نے نا ولایتاں اے او نے جنہ علی دے گھر دے دروازے تے کشتہ پھیلا کے ولایت دا چٹکا منگ کے گداگری کر کے لیا تے جے ناراض نہ میں تھوڑا جا چونا دیواں سمجھاون لئی غفلت آئی ہے دلاون لئی او میرے سونیا ویرا میرا سجنا میرا مکھنا میرے چند جنہ علی دے گھر وچوں خیرات منگی ہے ولایت دی انہاں خیرات والیاں نوں تے اللہ دا ولی منی بیٹھا جس نے پوری کائنات نوں کرو خیرات دے کے ولایت دا مالا مال کیتا او دے علی ولی اللہ پڑھدا نال نکاح ٹوٹدے کیوں نہیں پڑھدا علی ولی اللہ قاضی ثناء اللہ پانی پتی شاہ ولی اللہ شاگرد رشید کہندا ہے کہ علی او ولی ہے ما بالغ احد من الامم سابقۃ درجۃ الاولیاء الا بتوسط روح علیہ السلام آدم تو لے کے عیسیٰ تک پہلے نبیوں دے زمانے وچ بھی کوئی ولی ہونا چاہیے ولی نہیں بنیا جب تک اس نے علی علی نہیں کیتا اور پیر ڈلیانے والا پیر ہے جنہ چر دادے دا نام نہیں لیا ولی نہیں ہے کوئی بنیا صلوات بڑے با واجب بلند کر تے جڑی بی بی آئی مخدرہ عصمت و طہارت او دی ماں ملیکۃ العرب طاہرہ طیبہ صدیقہ اے لقب ہاں خدیجہ دے سرکار دے آمد تو پہلے ملیکۃ العرب دا معنی عرب دی شہزادی ماں ملیکۃ العرب تے بیٹی ملیکۃ الاسلام آدم تو اسلام دا ابتدا ہوئی ہے خاتم الانبیاء تے تکمیل ہوئی ہے کل عالم اسلام دی شہزادی خاتون قیامت بخاری سمیت 72 کتب حدیث اہل سنت تے شروع حدیث ہے فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ رسول فرمایا میری بیٹی زہرا جنتی عورتوں دی سردار ہے کیسی سردار ہے
علامہ مولا علی کری کہندا ہے والحدیث بظاہر ہی یدل علی انها افضل النساء مطلقاً، یہ حدیث دلال کر دی بی بی فاطمہ کائنات دی عورتوں تو افضل تے سردار مطلقاً علی الاطلاق سب تو بلند تے سب تو افضل، حتی من خدیجہ و عائشہ و مریم و آسیہ۔ میں دا خلاصہ کرنوں، میری تحقیق ہے، میرا حاصل مطالعہ، میں اس دعوے نوں ہر جگہ تے ثابت کر لی حاضر بحمد اللہ۔ حضرت حوا سلام اللہ علیہ تو لے کے مریم صدیقہ تک، مریم صدیقہ تو لے کے خدیجہ طاہرہ تک، خدیجہ الکبریٰ تو لے کے امام زمانہ دی والدہ حقیقی سرکار نرجس خاتون تک، میں نیا دے کے اعلان کرنا کوئی مخدرہ اسم تو طہارت بی بی اس ویلے تک جنت دی قدم رکھن دی مجاد نہیں جب تک زہرا دی سرداری نو چوک کے سلام نہ کرے۔ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، بی بی دے بچڑے کل جوانان جنت دے سردار، مخدرات عصمت دی سردار فاطمہ، مرداں دے سردار حسنین، جیڑی جنتی عورتاں دے سردار بطول ہوئے میرے پیر علی دی بیوی علی دی نوکر، جیڑے جوانان جنت دے سردار حسنین، امامین، سعیدین، شریفین، کریمین، وہ بھی میرے مرشد علی دے پتر علی دے غلام علی دے نوکر۔ اور چلی دیا چلیا جس علی دے قدمہ دو جہان دی سرداریاں سر چکائی بیٹھیاں، انہاں نو نعرہ حیدری کیویں ملایا ایکو جہ آدھنے جی یہ گلاں ساریاں چنگیاں پر کدی شیعہ پٹن نہ دیکھو امام حسین شہید ہویا تے شہید زندہ ہوندا ہے تے زندہ نو پٹنا کتھے لکھیا؟ وہ ظلم خدا دا، کوئی بندہ زندہ ہوئے ٹولی بنا کے حیفلہ نے کہا لاڑ کے مر جائے گا، میرے امام نو ہے حسین شہید زندہ ماتم کر دیں۔ میں کہا جی ٹھیک ہے اسی ماتم کر دیں تے کردے رہنا ہے تے قیامت تک خواہش بھی ہے کردے رہیے، دارا دے چاندے غم وچ ماتم۔ اب تسی جڑا ٹھیکہ لیا ہے تسی دسو تہاڈے کو دلیل کی ہے ماتم حرام کرن دی؟ الحرام و ثابت ہے بدلیل قطعی جن، حرام تے وہ شے ہوندی جنوں دلیل قطعی ثبوت حرام کرے۔ وہ قطعی ثبوت پہلے نمبر قرآن دی آیت محکم، دوجے نمبر حدیث صحیح متواتر ہے جی قرآن دی آیت ایک کئی تریاں پارے چ کٹ جندر چ اللہ فرمائے لا تضربوا صدورکم وجوہکم، چھاتی نہ پیٹو منہ تے ہاتھ نہ مارو، تے جدو اللہ نے منع نہیں کیتا تے مولوی عبداللہ کو ٹھیکہ لے لیا فتویاں۔ جواز دی آیتاں موجود ہیں، 6واں پارہ پہلی آیت جزا برائے مظلوم دی تخصیص خالق نے قرآن کر دی، 7واں پارہ پہلی آیت روڑا عارفاں دی نشانی تے منع کرنا غافلاں دی علامت، 10واں پارہ آیت غار اذ یقول لصاحبہ لا تحزن، تے اے تفسیر ابن کثیر لکھا ہے تا حضور نو لا تحزن کہنا تاں پیا فجال ابو بکر یجا، حضرت رو پیٹ رہے تھے، جزا فضا فرما رہے تھے، بال نوچ رہے تھے، گریبان چاک کر رہے تھے، کپڑے پھاڑ رہے تھے، حضور نے انہیں تسلی دیتی۔ ہن فرما پیو کدے غم چ رو پٹ رہے سن؟ اپنے غم ہی تھی نہیں کہندے بھی اپنا غم سی رسول دا نہیں، تے جے رسول دے غم تو رو رہے، رسول زندہ بھی نہیں تے کول زندہ بیٹھے تسلیاں بھی دے رہے ہیں، جے زندہ دے غم رجونا حماقت ہے تے غار ہے، تے غلطی کیوں ہوئی؟ 13واں پارہ چوتھا رکوع حضرت یوسف زندہ دے غم میں یعقوب یا آصف علی یوسف، ہائے میرے مظلوم یوسف، 40 سال تک ماتم کرتے رہے، روندے پٹتے رہے۔ 26واں پارہ سورہ الذاریات آخری رکوع 26 پارے دا فاقبلت امرأتہ فی سرۃ فسکت وجہہا وقالت عجوز حکیم، پھر سامنے آ گئی بی بی حضرت ابراہیم کی، ہائے ہائے کرتی ہو اور اس نے منہ پیٹا افسوس سے۔ ہائے ہائے بھی موجود ہے، افسوس بھی موجود ہے، منہ تے پٹنا بھی موجود ہے، قرآن تے وچ موجود ہے تے آپ مولانا شرف علی تھانوی دے ترجمے وچ موجود، آیتاں دا آیتاں نال، حدیثاں دا حدیثاں نال۔ بخاری پہلی جلد صفحہ 140 تبع مصر، بخاری پہلی جلد صفحہ 167 مطبوعہ بیروت میرے ہاتھ میں، ہوا مولن یضرب فخذہ، در بطور تو نبی حالت افسوس پلٹے اپنے زانوں تے پیٹ رہے سن۔ یہ شرح فتح الباری شرح بخاری جلد 3 صفحہ 9 کہتا فی جواز و ضرب الفخذ، ان دا تصویر تو پتہ چلے افسوس ویلے جسم نو ضرب لا لینا، پٹ لینا، ماتم کر لینا،
بدعت نہیں، خلاف اسلام نہیں، جائز ہے تے نبی کریم دی سنت کے عین مطابق ہے۔ در بطول تے خود رسول ماتم کیتا ہے، خانہ رسول وچ ازواج نبی ماتم کیتا ہے، سیرت ابن شام تو لے کے مسند احمد حنبل جلد 6 تک 14 کتاباں چ لکھا کہ مائی عائشہ فرماندیاں نے جدوں وفات رسول ہوئی سر سرانے تے میں بیبیاں نہ اٹھتی التدم مع النساء واضربها جی چھاتی پٹدی اٹھ کھلوتی، باقی صرف چھاتی پٹن، میں کدی چھاتی کٹا کدی منہ تے پٹا، باقی اکیرا ماتم میں دوہرا ماتم۔ ایک میت دے درمیان پئی ہوئے 4 چفیرے 9 بیبیاں ماتم کرن، ایمان قرآن نال گل کر، ماتم دا حلقہ بندا یا نہیں؟ تے جدوں نبی پاک دی وفات ویلے ازواج نبی 9 نے ماتم کیتا، گھر رسول دے ماتم برپا رہا یا کلمہ رسول دا چھڈ یا رسول دے پتر دا ماتم من تریجا راہ گئے؟ مدارج النبوت جلد 2 صفحہ 544 وچ عاشق رسول بلال دا ماتم، متا امام مالک صفحہ 90 طبع سعیدی کراچی دیہات دے رہنے والے صحابی سلمان دا ماتم، اور ابن ماجہ صفحہ 3 کتاب الطہارت باب غسل النائم الولو القلب حضرت ابو ہریرہ دا دوتھڑی ماتم، سیرت النبی علامہ شیرنی چ رسول دے حکم نال حمزہ شہید دا ماتم، اور مارج نبوت رکنے 4 میں حضرت عمر دا اپنی بیٹی دی خبر طلاق سن کے ماتم۔ پر اسی اس واسطے ماتم نہیں کرتے بھائی کہ بھائی بلال پٹے نے یا حضرت عمر پٹے نے یا مائی عائشہ پٹی ہے یا ابو ہریرہ پٹے نے، آ کتاب الہی ہاتھے چی ہن سارتے اساں اس واسطے ماتم کرنے ہیں زہرا دے چن دے لاشا تے زہرا دیاں دھیاں تے نوہاں جو کربلا چ ماتم کر کے گئی۔ سب تو پہلے ماتم کہ حسین مظلوم دا کربلا وچ رسول زادیاں کیتا ہے، سجاد تے باکر کرائے۔ سب تو پہلے حلقہ ماتم جنہ زینب خاتون نے پڑھی۔ ابن کثیر نے البدایہ والنہایہ جلد 8 سے صفحہ 193 چ لکھا ہے لما مرت النسوة بالقتلى سینا ولطمنا خدودہن وشککنا جیوبہن، جدو آئی ہے نا زینب اپنی پھینا پتریاں پرجائیاں نو لے کے حسین مظلوم دے لاشے تے بیبیاں ٹھائی مار کے رنیاں، سراں وچ کربلا دی خاک کے منہ تے تماچے مارے نے گرے بان چاک کیتے تے بی بی دا نوحہ لکھیا پیا ہوتا، بی بی نوحہ بھی پڑھے کدی ویکھے حسین مظلوم دے لاشے وال، کدی ویکھے مدینہ رسول وال، تے نوحہ دی اعلانی اٹھائی یا محمد صلی علیہ اللہ و ملک السما، کدی ویکھے ہائے میرے درود و سلام دے وارث رسول، ہائے میرے بابا رسول، ہائے درود و سلام دے وارث رسول، اللہ دے فرشتے تیرے تے درود و سلام پہ پڑھ دے، یا درود و سلام دا وارث حسین کل دا کٹھا پیئی نانا نہ بے دینا اپنے دفنائے تیرے پتر دا لاشا کل دا بغورو کے بے گورو کفن پیئی وَبَنَاتُ کا سبایا نانا اے مسئلہ زینب دی سمجھ بھی جنی پیا پاؤندا، میں دھی بھی تیری تے قیدی بھی تیری امت دی، ٹھائی مار کے بی بی رنیاں وابقت واللہ کل عدو و صدیق، سجد دشمن ٹھائی مار کے رون پٹن لگ پے، ایک دوجے نے پوچھتے نے کون ماریا گیا؟ دس دا کوئی نہیں، کون ماریا گیا؟ دس دا کوئی نہیں۔ ایک حنظلہ صحابی رضی اللہ تعالیٰ عنہ نہ دا پتر عبداللہ بن حنظلہ بھی کربلا وچ ورگلا کے لیاندا گیا ہے لشکر جدید وچ، جدوں نے نوحہ سنیا تے ماتم دیا تو کہنے لگا کی انہاں نوں پوچھدے نے تانوں کوئی دسنا؟ میں دسنا کون ماریا گیا؟ انہاں کہا تینوں کیویں پتہ لگا؟ انہاں کہا مینوں انج نہیں پتہ لگا، مینوں اس بی بی دے نوحے نے معرفت دتی، اے جڑے کہندے نے باغی مارے گا، باغی نہیں، اے بی بی دے نوحے مینوں معرفت دتی ہے، مینوں سجان دتی ہے، مینوں عقل دتی۔ جس مظلوم دی لاش دے کل دیگر دے گھوڑے پھج گئے نے، وہ باغی نہیں، وہ نمازی ہے پتر رسول دا، جیڑیاں چادراں چھڑوا کے بال پکھیر کے والا مٹخاگ دا پردہ بنا کے ماتم پہ کردیاں نے بطول دیاں تھیاں تینوں اج کر رسول اور بطول دا اجڑ گیا۔ 70 تو 30 تو 70 تک لشکر یزید دے جرنیلاں وچوں بندے علیحدہ ہوئے، وہ یزید تے لعنت کر گئے، امر سعد ابن زیاد تے لعنت کر گئے۔ امر سعد نے شمر نو آخیا روک دے ماتم، اگر یہ بی بی 8 پیر ماتم ہور کرا گئے، یہ ساری فوج بغاوت کر جائے کہ ہو سکتا ہے تھوڑیاں لاشاں تے بھی وہ تھے گھوڑے پجان جویں تساں حسین تے پجائے،
روکنے ماتم میں ذاکر نہیں مولوی ہوں ریاض القدس تو لے کے ذریعہ تو نجات تک 6 ختم مقاتل میری آؤٹ لائناں لگیاں ہوئی ہیں سب تو پہلے ماتم حسین مظلوم دا رسول زادیاں کیتا سجاد تے باکر کرایا سب تو پہلے کربلا دے ٹبیاں تھے غربت حسین دا نوحہ زینب نے پڑھی تے ہن قرآن میرے ہاتھ ہی ہن سر تے 6 کتاباں چ پڑھی بیٹھا سب تو پہلے حسین دا ماتم کربلا وچ امرے ساتھ دے حکم نال شمر نے ڈکی کسی عورت نو بھیجے رکے نہیں کسی ضعیف العمر نو سجاد کو ٹوریا ماتم رکا دے نہیں سجدہ دی دائی فضا نو بلا کے کہ آقا زادیاں نو کہا ماتم نہ روکن بند کر دیں ورنہ زیادتی کرے سن نہیں اس ویلے تک زہرا دی تیاں تے نواں حسین دے لاشے تو اٹھیاں نہیں جب تک انہاں دیاں کنڈا رنگین نہیں ہو گئی اس واسطے میرا شیعہ بھائی ہو یا اہل سنت دل کھول کے کیتا کر گا میں حسین وچ ماتم اے او ماتم ہی جس نو زہرا دی تیاں کوڑے چل چل کے جاری رکھے اللہ لعنت اللہ علیکم القاذبین والظالمین وسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون تشریف رکھو سید علی رضا داود خیر بیٹھے نے پڑھ رہے ہیں اور بھی ذاکر تے مولوی اتنے نے بعد شمار نہیں